اب میں بلا تاخیر دعوت خطاب دیتا ہوں میرے شیخ محمد وقاص شیرازی صاحب حافظہ اللہ تعالی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ حضرات ذی وقار، ماشاءاللہ تبارک اللہ، اللہ دی خاص توفیق دے نال نہایت ہی قابل قدر عزت معاب حضرت مولانا قاری محمد اسماعیل زبی صاحب، میاں محمد عثمان صاحب اور خصوصی طور تے قاری طلحہ نسیم حجازی صاحب اور دیگر جماعتی احباب رفقا انہاں دے کہن تے پہلی مرتبہ آپ دی اس مرکزی جامعہ مسجد دے اندر 27ویں رات رمضان المبارک آپ جیسے روشن چہریاں دی زیارت نصیب ہوئی ہے، قبولیت دی کڑی ہے۔ میریاں ماواں بہناں بھی تشریف فرما نے۔ میں اپنے مزاج دے مطابق آغاز دے اندر ایک دعا کرنا، سب جوم کے آمین کیا جی۔ بلکہ تھوڑے جے کوئی بچے ادھر بھی آ جاؤ یار، کوئی ادھر کی مسئلہ ہے، تھوڑے جے ادھر آ جاؤ کچھ آپ صاحب تھوڑے تو پیچھے پیچھے جنہیں بھی ادھر آ جاؤ، شاباش۔ اے دیکھو اتنے واہ ماحول بن جائے گا، آ جاؤ آ جاؤ آ جاؤ، کوئی نہیں مسئلہ، شاباش، آ جاؤ بیٹا، بہت اچھے، ہوں ٹھیک ہو گیا، ماحول کوئی بن گیا، آ جاؤ آ جاؤ۔ میں آغاز دے اندر ایک دعا کرنا، سب جوم کے آمین کیا جے کہ اللہ سونیا ممکن ہے کہ اج دی رات لیلۃ القدر ہوئے۔ اللہ سونیا میں مسافر ہاں، پھر تیرے دین دا مسافر ہاں، میں ایک دعا کرنا، اچھی آمین کیا جے کہ اللہ سونیا اج دے اس پروگرام دی برکت دے نال سانو سارے نو اپنی رحمت دے نال معاف فرما۔ اچھی آمین کیا جی کہ اللہ سونے موت تے آنی ہے، مالکہ جدوں بھی موت آئے اے اللہ زندگی دی آخری نماز بھی جماعت دے نال پڑھن دی توفیق عطا فرما۔ ایک میں اسپیشلی دعا جڑی تواڈے واسطے کرن لگا، اللہ سونے میرے سمیت جننے میرے سامنے دوست احباب یا میریاں ماواں بہناں سماعت فرما رہی نے، معتکفین حضرات، اے اللہ سانو سارے انو بار بار بیت اللہ دے حج تے عمرے نصیب فرما۔ جنہ جلدی تواڈا جان نو دل کردا ہے اونا سینے دا زور لا کے آمین کہنا ہے کہ اللہ سنیا سانو بار بار بیت اللہ دے حج تے عمرے نصیب فرما۔ حضرات ذی وقار، ساڈے نبی پاک دی عمر کنی ہے؟ سارے بولو 63 سال کنی ہوئی ہے ٹوٹل عمر؟ سارے بولو کنی ہوئی ہے؟ تے دور نبوت کنا ہے؟ 23 سال کنا ہے؟
سارے بولو کنا 23 سال دور نبوت میں اللہ پاک دے قرآن پاک نو جنہ پڑھیا ہے، نبی علیہ السلام دی سیرت نو پڑھیا ہے، اس علاقے دے رہنے والوں، گرد و نواح تو آنے والوں، میری جہاں تک اج دی آواز جائے، منو پیدا کرنے والے کبریا دی کبریائی دی قسم جے کہ 23 سالہ دور نبوت دے اندر آپ علیہ الصلوۃ والسلام دا ایک دن بھی ایسا نہیں، ایک گھنٹہ بھی ایسا نہیں، ایک گھڑی بھی ایسی نہیں کہ جس دن دے اندر، جس گھڑی دے اندر کافراں نے آپ نو تنگ نہ کیتا ہوئے۔ ابتلا والی زندگی، آزمائشاں والی زندگی، کتے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم انہاں دا نام محمد صلی اللہ علیہ وسلم تے کافراں نے آپ دا نام بھی بگاڑیا، نعوذ باللہ، محمد دی جگہ تے مزمم کہندے رہے، نعوذ باللہ۔ کتے کوئی کافر اٹھدا ہے تے نعوذ باللہ پاگل اندھ ہے، کتے کوئی کافر اٹھدا ہے تے نعوذ باللہ دیوانہ اندھ ہے، کتے بیٹیاں دے تانے، کتے العیاذ باللہ بیٹیاں دے تانے، کتے طائف دیاں وادیاں دے اندر نے پتھر مار مار کے آپ دے جوتے مبارک خون دے نال بھر گئے، کتے گنڈے آپ علیہ السلام دے پیچھے لگائے۔ تے ہن ذرا مل کے جواب دینا ہے، پوری مسجد اندر گونج پانی ہے، مل کے بولو ساڈے نبی پاک تے آزمائش آئی ہے تے ساڈے نبی پاک نے اللہ پاک دے گلے کیتے، سارے بولو شکوے کیتے، شکایتاں کیتیاں، نماز اندر سستیاں کیتیاں، روزے اندر سستیاں کیتیاں، تے اللہ دے بندو اے ہی میرا اج دا پیغام جے۔ اللہ نہ کرے تیری زندگی اندر کوئی آزمائش آ جائے، اللہ نہ کرے تیری زندگی دے اندر کوئی پریشانی آ جائے، اللہ نہ کرے کوئی دودھ پتر بیمار ہو جائے، اللہ نہ کرے 30 سال ہو گئے نے بیٹا نہیں ملیا، اللہ نہ کرے 50 سال تو کرائے دے مکانہ تے تکے کھانا رہے ہیں، اللہ نہ کرے کوئی کاروبار نہیں، اللہ نہ کرے کوئی پیارا ٹر گیا ہے، مل کے بولو ازی ازمائش تے دنہ دے اندر اللہ پاک دے گلے کرنے، سارے بولو شکوے کرنے۔ یار اے ہی سوچ لیا کر کہ میرے نبی پاک تے ازمائشاں آئیاں تے میں کس باغ دی مولیاں، سمجھ آ رہی ہے نا جی گل دی؟ ساڈے نبی پاک تے ازمائشاں آئیاں، صبر کر کے وکھایا ہے، لیکن لوگوں ایک گل یاد رکھیا جے، جیڑی میری بہن صبر کر دی رہندی ہے، جیڑی میری ماں صبر کر دی رہندی ہے، بیٹی صبر کر دی ہے، میرا کوئی دوست صبر کردا ہے، اے منو پیدا کرنے والے کبریا دی کبریائی دی قسم جے، صبر دی وجہ تو او دے کچے مکان دی کچی جھونپڑی دے اندر اللہ انہوں سکون او عطا کر دیندے نے، جڑا سکون بادشاہاں نو محلہ اندر نصیب نہیں جے ہوندا۔ یار صبر کرنا ہے، صبر کرنا ہے، صبر کرنا ہے، رب دے گلے نہیں کرنے۔ بلکہ میں نا ایک حدیث پڑھی شیخ محترم، میں تے حیران ہو گیا، نبی اے خاموش ہو جو بیٹا، تواڈے چون کسے دی کسے دی آواز نہ آئے۔ ماما بہن اگے بھی گزارش ہے کہ خاموشی دے نال میں نہایت سنجیدگی دے نال بیان کرنا چاہنا، جڑے مینوں سنتے نے انہوں نے پتہ ہے کوئی بچہ اٹھ کے باہر نہ جائے، کوئی عذر ہے، کوئی ضروری کام میں تے جا سکتا ہے، جتنی دیر میں بیان کرنا ہے اللہ دی رضا واسطے بیٹھو اور توجہ میرے ول کرو۔ نبی علیہ الصلوۃ والسلام نہ مدینہ پاک اندر نے تے 2 بندے آ گئے، 2 نوجوان آئے، ایک بندے نو نا صحابی رسول نو بڑا ہی بخار ہویا ہے، تے جڑا نال انہاں دے لے کے آ رہا ہے انہاں نے نا فسب الحمہ، انہاں نے نا بخار نو گال کٹ دیتی، میاں صاحب بخار نو نا گال کٹ دیتی، تے تاجدار انبیاء نو پتہ چلیا، آپ علیہ السلام فرماندے نے میرے صحابی رب دی پیدا کیتی ہوئی بیماری نو گال کڈنا ہے؟ مل کے بولو بیماریاں کون لاندا ہے؟ سارے بولو کون لاندا ہے؟ تے شفاواں کون دیندا ہے؟ تے دور بیماریاں کون کردا ہے؟ اللہ ہی دور کردا ہے۔ آپ علیہ السلام نے فرمایا میرے صحابہ یاد رکھنا، جڑا بندہ بخار تے صبر کردا ہے، بیماری تے صبر کردا ہے، لاغری کمزوری فقر تے صبر کردا ہے،
انہوں اگر کوئی پوچھے پاجی کی حال ہے، حاجی صاحب کی حال ہے، حافظ صاحب کی حال ہے، چوری صاحب کی حال ہے، شیخ صاحب کی حال ہے، میاں صاحب کی حال ہے، وہ اے نہیں آندا مارے گئے لٹے گئے ککھ نہیں رہا فلاں ہو گیا فلاں ہو گیا۔ آپ علیہ السلام نے فرمایا 3 مرتبہ کہہ دیندہ ہے الحمدللہ۔ سارے پڑھو کی کہندہ ہے؟ الحمدللہ الحمدللہ۔ 3 مرتبہ الحمدللہ کہندہ ہے۔ نبی علیہ السلام فرماندے نے جدو بیماری تو دور ہوندا ہے، بیماری دے کولو دور ہوندی ہے جویں خزاں دے موسم دے اندر اللہ درختاں دے پتے جھاڑ دیندے جے، جڑا بندہ بیماری تے صبر کردا رہندا ہے اللہ او دے جسم دے اندروں گناہاں نوں جھاڑ دیندے نے تے جنت دے اٹھے دروازے ہی کھول دیندے نے۔ اسی بھی انشاءاللہ صبر کرنا ہے۔ کی کرنا ہے؟ صبر کرنا ہے بیماریاں تے۔ وگرنہ یار میں جدو نبی پاک دی سیرت پڑھنا، اللہ دے نبی پاک دے صحابہ دی سیرت پڑھنا، اللہ دی قسم سائیاں والا دے رہنے والو، گرد و نواح تو آنے والو، یقین نیچے امدہ نبی پاک دے صحابہ اللہ درجے دے شب زندہ دار، اللہ درجے دے تہجد گزار، اللہ درجے دیاں اللہ دیاں عبادتہ کرنے والے صحابہ دی زندگی دے اندر دکھ آئے مصیبتہ آئیاں، مل کے بولو صحابہ اللہ پاک دے گلے کر دے، سارے بولو موضوع شروع کریے، شکایتاں کر دے، نمازاں دے اندر سستیاں کر دے۔ لو سنیے ذرا اللہ دی پاک کلام، اللہ پاک نے اپنے قرآن پاک اندر کی فرمایا؟ اللہ دا قرآن سنیے پھر چند دلائل حقائق تے غور فرمانا۔ اللہ فرما رہے نے اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیجئے، سنو لوگو اللہ پاک نے اپنے قرآن پاک اندر کی فرمایا ہے؟ فرمایا لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ لِمَنْ كَانَ يَرْجُو اللَّهَ وَالْيَوْمَ الْآخِرَ وَذَكَرَ اللَّهَ كَثِيرًا۔ تو آڈے اندروں جیڑا بندہ چاہندہ ہے کہ قیامت والے دن اپنے اللہ دا دیدار کر لئیے، اگر این الیقین اکھ دے نال اللہ پاک نو ویکھنا چاہندے جے تے 2 کم کر دے رہے آجے۔ پہلا کرن والا کام میں جے ساڑھے نبی پاک دیاں سنتاں من دے رہے آجے، ساڑھے نبی پاک دے نال پیار کر دے رہے آجے، محبتاں کر دے رہے آجے۔ تے دوسرا کرن والا کام میں جے وَذَّكَرَ اللَّهَ كَثِيرًا وَذَّكَرَ اللَّهَ کثیرا وذکر اللہ کثیرا، اللہ پاک نو یاد کر دے رہے آجے تے ذکر کر دے رہے آجے، پڑھائیاں کر دے رہے آجے، رب رب کر دے رہے آجے۔ جے توجہ تواڈی میرے والے ایک حدیث پاک سنا کے میں تواڈا ایمان تازہ کرنا، روایت صحیح البخاری دے اندر میرے اور تساں دے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم مدینہ طیبہ دے اندر تشریف فرمانے، توجہ فرمانا ذرا، انج نبی پاک بیٹھے نے تے ایک کالے رنگ دی عورت آ گئی۔ حضرات میں بخاری دے اندر پڑھے ہے تے عورت کالی ہے، موٹے موٹے ہونٹاں والی، موٹے موٹیاں آنکھاں والی، کالا رنگ ہے، لیکن اللہ دی قسمیں میں جذبات دے اندر آ کے کدی کدی کیا کرنا، رنگ تے کالا ہے لیکن دل دے اندر ایمان دی تازگی ہے، ایدہ رنگ تے کالا ہے پر دل دے اندر ایمان دی روشنی ہے، ایدہ رنگ تے کالا ہے پر دل دے اندر ایمان دی بہار ہے۔ نبی پاک دے کول آ گئی تے آ کے کہن لگی اللہ دے نبی جی ادعو اللہ لی یا رسول اللہ، ادعو اللہ لی یا رسول اللہ، اے اللہ دے نبی جی میرے واسطے دعاواں کر دیو، میرا اللہ منو شفا عطا کر دوے۔ او اس پنڈ دے رہنے والو، گرد و نواح تو آنے والو، ذرا جوم کے پوری مسجد دے اندر گونج پا دے آجے، مل کے بولو اس بی بی دا بھی عقیدہ ہے کہ شفاواں اللہ دیندہ ہے، تے مل کے بولو شفاواں دین والا کون ہے؟ سارے بولو مزہ نہیں آیا، شفاواں دین والا کون ہے؟ بیماریاں دور کرنے والا کون ہے؟ ایکسیڈنٹ تو بچان والا کون ہے؟
اللہ دی قسم تیرے کڑے اندر شفا نہیں، تیرے دھاگے اندر شفا نہیں، تیرے چھلے اندر شفا نہیں۔ او اس علاقے والیوں میں اللہ دے قرآن اندر پڑھے ہے، اللہ پاک نے اپنے قرآن پاک اندر فرمایا وَإِذَا مَرِضْتُ فَهُوَ يَشْفِينِ۔ میرے سیدنا ابراہیم دا ٹکرا جدو نمرود دے نال ہویا ہے تے میرے ابراہیم کہندے نے نمرود میرا اللہ تے اووے جدو میں بیمار ہو جانا تے میرا اللہ شفاواں عطا کر دیندے نے۔ تے قرآن کی کہہ رہے ہیں، فرمایا وَقُلِ الْحَمْدُ لِلَّهِ الَّذِي لَمْ يَتَّخِذْ وَلَدًا وَلَمْ يَكُنْ لَهُ شَرِيكٌ فِي الْمُلْكِ وَلَمْ يَكُنْ لَهُ وَلِيٌّ مِّنَ الذُّلِّ وَكَبِّرْهُ تَكْبِيرًا۔ نبی پاک نو کہہ رہی ہے اللہ دے نبی جی دعاواں کر دیو میرا اللہ مینوں شفا عطا کر دے۔ اللہ دے نبی پاک فرماندے نے بی بی باتاں دو نے، کنیاں باتاں؟ میرے نال بولو کنیاں باتاں؟ سارے بولو کنیاں باتاں؟ گلاں دو نے۔ پہلی گل اے وے میں دعا کر دینا اللہ شفا دے دین گے، تے دوسری گل اے وے وَإِن صَبَرْتِ وَلَكَ الْجَنَّةُ۔ سارے مل کے بولو وَإِن صَبَرْتِ وَلَكَ الْجَنَّةُ۔ اے بی بی میں دعا کر دینا میرا اللہ شفاواں عطا کر دین گے، لیکن اگر بیماری تے صبر کر دی رہی، اللہ دے گلے نہ کیتے، اللہ دے شکوے نہ کیتے، قیامت والا دن ہوئے گا اللہ صبر دی وجہ تو تینوں جنت دا داخلہ عطا کر دین گے۔ اے بی بی کہہ رہی ہے اللہ دے نبی جی مینوں شفا نہیں چاہی دی، میں صبر کر دی رواں گی۔ ہائے میرے اللہ کنا شان ہوئے گا انہاں بیبیاں دا، کنا مقام ہوئے گا انہاں بیبیاں دا، اللہ دی قسم کیا لذت ہوئے گی انہاں دے ایمان دی۔ میں تے جذبات دے اندر کے کیا کرنا، کنیاں پیاریاں اوکڑیاں ہون گیاں، انج تاجدار انبیاء بیٹھے ہون گے، اے بیبیاں آندیاں ہون گیاں، فتوے پوچھ دیاں ہون گیاں، فتوے پوچھ کے جاندیاں ہون گیاں، تے اللہ پاک بیبیاں دے نال اتنا پیار کر دے ہون گے کہ اللہ جنتاں دے ٹکٹ الاٹ کر دیندے ہون گے۔ اے بی بی بات الٹے پاؤں واپس آئی ہے، چلی گی پھر واپس آئی۔ اللہ دے رسول ہونا ایویں کرو، چلو اینی کی دعا کر دیو کہ منو جدو دورہ پہندا ہے نا مرگی دا تے میرا پردہ سلامت نہیں رہندا۔ یار ایمان چیک کرو، بات چیک کرو، شیخ محترم گہرائی والی اس بی بی دی بات چیک کرو۔ اللہ دے نبی میرا پردہ نہیں سلامت رہندا، پھر رب دی قسم اتھے جیندیاں جاگدیاں انیاں ہو گئیاں جے، رنگ کالا ہے لیکن دل اندر ایمان دی روشنی ہے، پیراں پان واسطے جتی بھی کوئی نہیں، ستر ٹھکپن واسطے ایک ایک کپڑے دے اندر گزارا کرنے والیاں، اپنے جسم تے ایک ایک چادر لے کے گزارا کرنے والیاں۔ تے میری یہ پردے والی بھینے گسا نہ کریو میری گل دا، میں چونکہ پورے ملک اندر نکلنا، میں ہر علاقے اندر جانا، میں جس دعوت نو عام کرنا چاہنا، رب دی قسم 10 جوڑے تیرے کول نے، لمبیاں لمبیاں چادراں تیرے کول نے، تے پھر بھی چج دے نال پردہ نہیں کر دی۔ اللہ دے نبی پاک جی ایک دعا کر دیو میرا جدوں مینوں مرگی دا دورہ پیندا ہے، اے اللہ دے نبی پاک جی میرا جسم دا پردہ کھل جاندا ہے، دعا کر دیو اللہ میرے پردے نو سلامت رکھے۔ میرے ول ویکھیا جے انج تاجدار انبیاء نے اپنے ننے منے پیارے پیارے نرم و ملائم ہاتھ چکے، اللہ دے نبی پاک نے دعا کر دیتی ہے۔ حضرات میں صحیح البخاری اندر پڑھیا میرے پیغمبر دا دور گزر گیا، اللہ دے پیغمبر دنیا تو رخصت ہو گئے، سیدنا صدیق آئینے تے رخصت ہو گئے، سیدنا عمر فاروق دا دور آ گیا۔ صحابہ فرماندے نے جدوں ساڈا کتے دل کردا اسی جا کے جنتی خاتون نو ویکھیے، اس چھوٹے جے کھجوراں دے چھال والے کمرے دے اندر چلے جاندے، اے جا کے بی بی دا سی دیدار کر لیا کر دے۔ فرماندے نے سیدنا فاروق اعظم دے دور دے اندر بی بی فوت ہوئی ہے تے نبی پاک
دی دعا لگ گئی ہے اللہ دے نبی پاک دی دعا لگی ہے جدوں بھی بی بی نو دورہ پیندا ہے اللہ اے دے پردے نو سلامت کر لیندے نے تے قرآن کی کہہ رہے ہیں فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا مل کے بولو بی بی دا وی عقیدہ ہے کہ شفاواں دین والا کون ہے اے بی بی تے بیماری آئی ہے تے اس بی بی نے اللہ دے گلے کیتے سارے بولو شکوے کیتے پوری مسجد دے اندر گونج پا دیا جے تے میرے موضوع نو عام کر دیو جے کوئی بیماری آوے تے اسی اللہ پاک دے گلے کرنے اللہ پاک دے شکوے کرنے نہیں جے اللہ پاک دے شکوے کرنے روایت صحیح البخاری دے اندر میرے والوے کیا جے انج مارکا بدر آ گیا کفر و اسلام دا پہلا مارکا آ گیا ادھر 313 مجاہد نے اللہ دی قسمیں لوگو انہ دے کل تیر بھی کوئی نہیں انہ دے کل تلوار بھی کوئی نہیں درم بھی کوئی نہیں تے دینار بھی کوئی نہیں ادھر کافران دا 1000 دا لشکر انہ دے کول تیر بھی موجود نے تلوار بھی موجود نے درم بھی موجود نے دینار بھی موجود نے یار کتے تصورات دی دنیا دے اندر جا کے ویکھیا کر جدو سخت گرمی دا دن ہوئے گا اللہ دی قسمیں ویریو 17 رمضان دا دن ہوئے گا صحابہ نے روزے رکھے ہونگے اللہ دے رستے دے اندر نکل دے ہونگے تے مل کے بولو صحابہ نے جنگ بدر لڑیے لیکن روزیاں دے اندر سستیاں کر دے سارے بولو نماز اندر سستی کر دے تیار ویکلا ہٹے کٹے ہو کے روزے نہیں رکھ دے کتھے جا کے میاں صاحب ہے دکھ بیان کریے سگرٹ دے ظالم کش لگاندہ ہے اے رمضان دے 2-3 دن رہ گئے جے اللہ دی قسم پھر پتہ نہیں تیری زندگی دے اندر دن آنا ہے کہ نہیں آنا انہ 2-4 دنہ دے اندر رب نو منا اپنے اللہ دے سامنے سجدہ ریز ہو ویکھ لیا ویریا رب دی قسمیں 25 سال دے جوان 40 سال دے جوان 30 سال دے جوان کہ جڑے نشے تے لگ گئے جنہاں نے دین دیاں دجیاں اڑا دیتیاں وہ لوگوں یاد رکھے آجے منوں پیدا کرنے والے کبریائی دی قسم ہے حضرت قاری صاحب حافظ صاحب دے پچھے ہو کے پورا مینہ قرآن سنے ہے اگر روزے دا حیا نہیں نہ کردا ایک قرآن 300 مرتبہ بھی قرآن سن لے اے میرے ہاتھ اندر قرآن جے تو روزے دا حیا نہیں کردا اللہ تینوں اے قرآن دی بہار نصیب نہیں کرے گا یار اے بہار پتہ کنوں لب دیجے اے انہوں لب دیجے جڑا رب والا بن جاندہ ہے اے روزے دی جڑا پاسداری کردہ ہے یار ذرا تصورات دی دنیا دے اندر 1 منٹ واسطے جا جدو سخت یار گرمی دا دن ہوئے گا صحابہ دے پیرہ اندر جتیاں بھی کوئی نہیں تیر بھی کوئی نہیں تلوار بھی کوئی نہیں ایک صحابی رسول ہے بہار پیدا کرو حدیث سناوا جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے نبی جی کہ میں لڑنا ہے کافران دے نال توجہ فرمانا ذرا اللہ دے نبی جی میرے کول تے تلوار بھی کوئی نہیں انج میرے نبی پاک آندے ہونگے ذرا تصورات دی دنیا دے اندر جایا جے انج نبی پاک آندے ہونگے ایک کھجور والا درخت ہوئے گا نبی پاک نے انج ٹینی اتاری ہوئے گی انج کھجور دی چھال دے نالوں ٹینی اتاری ہے تے نبی پاک نے ایک ٹینی اپنے صحابی رسول دے ہاتھ دے اندر دے دیتی ہے صحابہ فرماندے نے جدو ٹینی میرے ہاتھ دے اندر آئی ہے تے اللہ دی قسمیں کافران دیاں او تلواراں کم نہیں کر دیاں جڑی اس کھجور دی چھال نے کم کر دیتا ہے آج یار نبی پاک دے صحابہ نہتے نبی پاک دے صحابہ انہ دے کل تیر بھی کوئی نہیں تلوار بھی کوئی نہیں درم بھی کوئی نہیں دینار بھی کوئی نہیں تے گونج پا دیو پوری مسجد دے اندر صحابہ روزیاں دے اندر سستیاں کر دے
سارے بولو نمازاں اندر سستیاں کر دے نہیں جے نمازاں دے اندر سستیاں کر دے ادھی کو رات دا وقت آیا ہے سیدنا صدیق فرماندے نے انج میں رات نو اپنے کسے کم دی غرض دے نال اٹھنا تے میں کی وینا کہ میدان بدر دے اندر اللہ دی قسم سائیاں والا دے رہنے والو جدوں بھی میں مدینہ پاک دے اندر جانا میں میدان بدر نو انج ویکھ کے آنا تے میریاں اکھیاں نم ہو جاندیاں نے تے میں کہنا میرے اللہ تیرے نبی دے صحابہ دا کنا شان ہوئے گا 17 رمضان دا دن ہوئے گا تے کافراں دے نال نہتے تیرے نبی پاک دے صحابہ لڑدے ہونگے تے اوکڑیاں کنیاں پیار والیاں ہونگیاں کہ جدوں اللہ ہزاراں دی تعداد دے اندر اسمانہ تو اپنے رحمت دے ملائکہ دا نزول کر دے ہونگے نبی پاک دے صحابہ سیدنا ابو بکر صدیق فرماندے نے رات نو میں اپنے کسے کم دی غرض دے نال اٹھیا تے ایک کونے دے اندر نبی پاک نے انج وضو بنا لیا تے میرے نبی پاک نے انج مصلا بچھا لیا تے اللہ دے نبی نے ایک لمبا قیام کیتا ہے لمبا رکوع کیتا ہے لمبا سجدہ کیتا ہے فرماندے نے انج میرے نبی پاک نے اپنے ہاتھ پاک چک لینے فبکا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بکن شدیدہ حتی بلل لحیتہ فرماندے نے نبی پاک اینا روئے نے کہ میرے نبی پاک دی داڑھی مبارک آنسوਆਂ دے نال تر ہو گئی ہے تے میرے ول ویکھیا جے فرماندے نے جو ہاتھ چک دیاں نبی پاک دے ہاتھ بلند ہو گئے آسماناں دی طرف نظراں بلند ہو گئیاں تے آ جڑی کالی کمری میرے نبی پاک دے وے چادر کندیاں تے اس زمین تے گر گئی ہے نیچے گر گئی ہے سیدنا صدیق فرماندے نے اج میں چادر نو چاڑیا تے نبی پاک دے کندیاں تے رکھ دیتے تے میں فرمایا اللہ دے نبی جی بس کر دیو جنہ تسی اج رو کے اپنے اللہ پاک نو منا لیا منو یقین ہو گیا ہے کہ بدر دے میدان دے اندر کدے بھی اللہ تانوں شکستاں عطا نہیں کرنگے مل کے بولو ساڈے نبی پاک تے ازمائش آئیے تے ساڈے نبی پاک نے اللہ دے گلے کیتے مل کے بولو شکوے کیتے شکایتاں کیتیاں یار نہیں جے شکایتاں کیتیاں تے تو برینڈڈ جوڑے پا کے لینڈ کروزراں دے اندر زندگیاں بسر کر کے رب دی نشکری والے بولنا اللہ نہ کرے 50 سال دی عمر چ تیرے دند گر جان اللہ نہ کرے کوئی ایکسیڈنٹ ہو جائے اللہ نہ کرے کدی بھی نہ کرے کوئی دودھ پتر جوان بیمار ہو جائے کوئی بیٹا فوت ہو جائے تے نعوذ باللہ نشکری والے لفظ بولنا ہے پائی جان 10-10 ہزار اندر گزارے کر لو 15-15 ہزار اندر گزارے کر لو کوئی پوچھے کی حال ہے انہوں کہنا الحمدللہ کی کہنا ہے سارے بولو کی کہنا ہے بھائی جان کنا کماندے ہو 15,000 کمانا کیویں گزارا ہوندا تے کی کہنا ہے الحمدللہ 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 یار رب دی تعریفاں دے ڈھیر لا دیا کر کی سمجھ دے الحمدللہ کوئی چھوٹا جہا وظیفہ ہے شیخ محترم ایدہ قد چھوٹا ہے میاں صاحب ایدہ سائز چھوٹا ہے ایدہ حجم چھوٹا ہے پوچھو میرے شیخ زبی صاحب دے کولو مسلم پاک اندر میں پڑھے ہیں نبی پاک فرماندے نے والحمدللہ تملأ المیزان جڑا بندہ ایک وری الحمدللہ کہہ دیندہ ہے اللہ پاک نے نیکیاں تولن واسطے جڑا ترازو بنایا ہے اللہ نیکیاں دا ترازو پر دیندے نے تے بندے دے نامہ اعمال اندر ڈال دیندے نے مل کے بولو اسی اللہ پاک دے گلے کرنے سارے بولو شکوے کرنے ایک حدیث سن لو پھر میں دعا کروا دینا کاری طلحہ صاحب پھر قیام کروان کے آخری گل سن لو روایت صحیح البخاری دے اندر میرے والے ویکھے آجے سن 5 ہجری دا واقعہ عیسائی بھی آگئے یہودی بھی آگئے مشرقین مکہ بھی آگئے ارلیوں پرلیوں مل کے سارے دے سارے کافر اکٹھے ہو گئے کہ اج اہل مدینہ نو ہلاک کر دیتا جائے گا مدینے دی اینٹ دے نال اینٹ بجا دیتی جائے گی تے فارس
تو آن والے میرے نبی پاک دے ایک صحابی جنہ دا نام ہے سیدنا سلیمان فارسی رضی اللہ تعالی عنہ، اللہ دے نبی پاک نو اے مشورہ دے دیتا ہے، اللہ دے نبی جی جس طرف تو دشمن نے آنا ہے خندق کھود دئیے، دشمن جیڑا ہے خندق کراس نہیں کر سکے گا۔ نبی پاک نو مشورہ پسند آ گیا، فرماندے نے ساڈے علاقے اندر نا جدوں کوئی جنگ ہوندی نا تے اسی خندق کھود دیندے، آپ نو نا مشورہ پسند آ گیا۔ ہن ذرا میں کتے نقطے تے کھڑا کرنا ہے، مشورہ پسند آ گیا۔ حدیث اندر میں پڑھیا فَأَخَذَ الْمِعْوَلَ بِيَدِهِ وَأَخَذَ الْمِعْوَلَ الصَّحَابَةُ، انج میرے نبی پاک نے بھی کدال پکڑی ہے، صحابہ نے بھی کدالاں پکڑیاں نے تے خندق دی کھدائی ہو رہی ہے۔ نبی پاک دے کول صحابہ چلے گئے، فرمان لگے اللہ دے نبی جی خندق دی کھدائی کر دیاں درمیان دے اندر ایک بھاری پتھر ایسا آ گیا ہے، ثلاثۃ ایام ولیالیہ، 3 دن تے 3 راتاں ہو گئیاں، اسی کدال تے چٹان تے کدالا مار مار کے تھک چکے ہیں، لیکن چٹان ٹس تو مس نیچے ہو رہی۔ انج میرے نبی پاک اپنے خیمے دے اندروں باہر آئے نے، میں حدیث دیاں کتاباں دے اندر پڑھے ہے، ایک نبی پاک نے ہاتھ جڑا سیدنا ابو طلحہ دے کندھیاں تے رکھے ہے تے ایک ہاتھ غالب سیدنا علی مرتضیٰ دے کندھیاں تے رکھے ہے۔ صحابہ فرماندے نے اوپر والی سطح تو جدوں نیچے گڑھے دے اندر تاجدار انبیاء اترے نے، قدرتن فطرتن تے اتفاقن، جڑی میرے نبی پاک نے قمیض پہنی ہے، میرے نبی پاک دے پیٹ مبارک تو کپڑا ہٹ گیا ہے تے صحابہ فرماندے نے جے بھوک دی وجہ تو اسی اپنے پیٹ تے ایک پتھر بنے ہیں تے تاجدار انبیاء دے شان تو قربان جائیے، مقام تو قربان جائیے، انہاں دی قائدانہ صلاحیتاں تو قربان جائیے، انہاں دی لیڈرشپ تو قربان جائیے کہ ساڈے نبی پاک نے اپنے پیٹ تے بھوک دی وجہ تو 2 پتھر بننے نے۔ حضرات اپنا بھی اخلاق چیک کریا کر، اپنا بھی کردار چیک کریا کر، اللہ دی قسمیں کاٹ نہ پا کے نماز نہیں پڑھدا، جوڑے پہن کے نماز نہیں پڑھدا۔ یار تواڈے اندروں کوئی ہاتھ اج کھڑا کرے بندہ مینوں کہے شیخ میں اج افطاری کیتی ہے تے مینوں پانی بھی نہیں لبا، میں اج درختاں دے پتیاں دے نال افطاری کیتی ہے، کوئی ہاتھ کھڑا کر کے کہے کہ شیخ یا مینوں کلا پانی نصیب ہویا یا ایک کھجور، اس تو علاوہ کچھ بھی نصیب نہیں ہویا۔ اوے گلاں کر دے جے صحابہ نو، ظالموں صحابہ دے بارے بکواس کر دے جے، اللہ دی مینوں عزت دی قسم میرے ہاتھ دے اندر قرآن ہے، صحابہ دی ایک مثال لے آ کے میرے سامنے پیش کرو۔ یار ٹی وی تے بہ کے باتاں کرنی آسان نے، سکرین تے بہ کے باتاں کرنی آسان نے، لیکن عملی میدان دے اندر آنا بڑا مشکل جے۔ سوچو ہاں ذرا تصورات دی دنیا دے اندر جا کے صحابہ فرماندے نے کندھک کو دے رے ساڈے کو ہر شے ختم ہو گئی، حتیٰ کہ ایک کھجور ملیا کر دی۔ 24 گھنٹے گزر جاندے نے، اسی کھجور نو اپنے منہ دے اندر رکھ لیا کر دے تے نو چوسی جایا کر دے۔ حاج نبی پاک دے صحابہ تے قرآن کی کہہ رہے ہیں، فرمایا ہو والذی یصلی علیکم وملائکتہ لیخرجکم من الظلمات الی النور وکان بالمؤمنین رحیما تحیتہم یوم یلقونہ سلام واعد لہم اجرا کریما۔ قیامت والے دن اللہ دے دربار اندر صحابہ جان گے تے ہوراں انہاں نوں سلام پیش کرنگیاں، جنتی ملائکہ سلام پیش کرنگے۔ ایک ایک کھجور چومیاں گھنٹیاں دے اندر کھایا کر دے تے صحابہ چند صحابہ نہ کہن لگے اللہ دے رسول اے ساڈے واسطے کچھ بھی نہیں ہے گا، اے سب کچھ کافراں واسطے ہی ہے دنیا دے۔ تے نبی پاک نے جڑا جملہ دسیا ہے نا، اللہ دی قسم زبی صاحب میرا دل کرتا ہے میرا وس چلے ہر بندے دے متھے تے جملہ لے کے ٹر جاواں۔ ذرا بہار پیدا کرو تے منہ بھی میٹھا کرو، جناب محمد نیاری بن لی ہے انہاں لی، ماشاءاللہ جی نیاری بھی تسی کھانی ہے، سحری بھی کرنی ہے، درود پڑھو تے منہ میٹھا کرو، جناب محمد، سارے ذرا گونج پا کے جناب محمد۔
صلی اللہ علیہ وسلم جے کہ ٹیلے تے چڑھ گئے نے تے خطبہ سنیا جے ایمان ہی ٹھر جائے گا. نبی پاک ہیں جڑ کٹیلے تے بلند ہوئے تے ایک خطبہ ارشاد فرمایا ہے. اللہ دے نبی پاک فرماندے نے میرے صحابہ پریشان کیوں ہوندے جے. اللہ دے نبی پاک فرماندے نے میرے صحابہ اللہم لا عیش الا عیش الاخرہ. اللہم لا عیش الا عیش الاخرہ. اللہم لا عیش الا عیش الاخرہ. اللہ دی قسم جوانو عربی آوے تے تیرا ایمان ہی مچل جاوے. عربی آوے تے تیرا ایمان ہی ود جاوے. نبی پاک نالے روندے جا رہے نے تے نالے فرماندے جا رہے نے اللہم لا عیش الا عیش الاخرہ فاغفر للانصار والمہاجرہ. نبی پاک فرماندے نے میرے صحابہ ایتے 4 دن دی زندگی ہے ختم ہون والی زندگی ہے. جدے کول غربت ہے او دی بھی مک جانی ہے. جدی 10,000 تنخواہ ہے او دی بھی مک جانی ہے. جڑا 10 لاکھ کماندا ہے او دی بھی مک جانی ہے. تے جڑا ظالم ٹھگی ماردا ہے, جڑا ظالم چوریاں کردا ہے, جڑا ظالم نشہ آور ادویات ویچدا ہے, مل کے بولو زندگی او دی بھی زندگی مک جانی ہے. تے نبی پاک فرماندے نے میرے صحابہ کیوں پریشان ہوندے جے, کیوں ٹینشن لیندے جے. جدو تسی انج قیامت والے دن رب دا دیدار کرو گے اللہ تانوں جنت دا مہمان بنان گے تے اللہ دنیا دے غم بلا دین گے تے اللہ جنت دے 8 دروازے ہی کھول دین گے. تے نبی پاک نے اج ننے منے پیارے پیارے ہاتھ چک لے نے فرما رہے نے میرے اللہ میرے انصاریاں نو معاف کر دے. یار کنا شان ہوئے گا انصاریاں دا. فاغفر للانصار والمہاجرہ. فاغفر للانصار والمہاجرہ. دعا کرن والے کائنات دے امام نے تے جنہ واسطے دعا کیتی جا رہی ہے نبیاں تو بعد سب نالوں زیادہ شان والے نے تے نبی پاک دے صحابہ نے. نبی پاک فرما رہے نے اللہم لا عیش الا عیش الاخرہ فاغفر للانصار والمہاجرہ. میرے اللہ میرے انصاریاں نو معاف کر دیو, میرے مہاجرین نو معاف کر دیو. یار ذرا تصورات دی دنیا دے اندر جا کے ویکھو کنا شان ہوئے گا صحابہ دا, کنا مقام ہوئے گا صحابہ دا. انج جدو نبی پاک دعاواں کر دے ہون گے تے صحابہ دے ایمانہ دیاں کفیتہ کی ہون گیا. بیکھ لے ویریا آئی نبی پاک دے صحابہ تے اللہ دی قسمیں میرا سینہ جلد ہے. آخری گل سن لو میرا سینہ جلد ہے جدو میں ملک پاکستان دے اندر صحابہ دی تنقیس وینا میرا سینہ جلد ہے. جدو میں ٹی وی دی اسکرین تے صحابہ دی تنقید وینا لوگو آ میرے ہاتھ اندر رب دا قرآن جے. نبی پاک دے سارے صحابہ جنتی نے, میرے نبی دے ابو بکر جنتی نے, میرے نبی دے عثمان جنتی نے, میرے نبی دے عمر جنتی نے, میرے نبی دے علی جنتی نے, میرے نبی دے بدر والے جنتی نے, حنین والے جنتی نے, خندق والے جنتی نے, میرے نبی دے کل صحابہ جنتی. ایک نعرہ لگا دیو تے گونج پا دیو, میں کہنا کل صحابہ, تسا 2 مرتبہ کہنا جنتی جنتی کل صحابہ. سارے بولو کل صحابہ. ہاتھ بلند کر کے کہو کل صحابہ. دونوں ہاتھ بلند کر کے کہو کل صحابہ. ہاتھوں کو لہرا کے کہو کل صحابہ. کل صحابہ. میرے اس نعرے نو عام کر دیو کل صحابہ. نبی پاک دے صحابہ تے او نے نبی پاک دے صحابی سیدنا بلال فرماندے نے ایک دن اپنے یارانوں کہن لگے میرے یارو میں تے سب نالوں پہلے اللہ دی جنت دا مہمان بن جانا ہے. اے سارے یاری کٹھے ہو کے نبی پاک دے کول آگے اللہ دے نبی جی بلال کیوں جیاں عجیب گلاں کردا ہے. نبی پاک فرماندے نے میرے صحابہ بلال تے بالکل کھریاں گلاں کردا ہے. اللہ دے نبی پاک فرماندے نے میرے صحابہ بلال سچیاں گلاں کردا ہے. قیامت والا دن ہوئے گا انا اول تن
کل قبری یوم القیامہ، سب نالوں پہلے میری قبر پھٹے گی، انج میں قبر دے اندروں باہر آواں گا، میری قبر دے باہر جبریل انج سواری لے کے آ جان گے، سواری دی مہار میرے جبریل دے ہاتھ دے اندر ہوے گی، تے میں کہاں گا جبریل میری سواری دی مہار میرے سیدنا بلال دے ہاتھ اندر دے دو، انج بلال مہار پکڑ لین گے، جنت دے دروازے تے میں جاواں گا، دروازہ کھٹکھٹایا جائے گی، اندروں آواز آئے گی، من دق الباب، کون دروازے تے میں کہاں گا انا محمد صلی اللہ علیہ وسلم، میں محمد صلی اللہ علیہ وسلم، تے اندروں آواز آئے گی مما اک، آپ کے ساتھ کون ہے، تے میں کہاں گا مَئِيَا بلال، میرے نال میرے بلال نے، انج دروازہ کھولیا جائے گا، سب نالوں پہلے میرا بلال جائے گا، پھر میری سواری جائے گی، پھر میں محمد کریم اللہ دی جنت دا مہمان بن جاواں گا۔ یار ہائی نبی پاک دے صحابہ، رب دی قسمیں دی قبر کالی ہے جڑا صحابہ دے بارے تنقید کردہ ہے۔ میں اس گل وال نہیں جانا چاہتا رمضان دے دنوں دے اندر، لیکن لوگوں میں جڑی دعوت دینا چاہنا میری دعوت نو عام کرو، نبی پاک دے صحابہ دے نقش قدم تے چلو، جڑا مل کے بولو۔ ہن موضوع اینڈ تے بالکل آ گیا تے گل بھی مکا دیے، نبی پاک دے صحابہ تے غربت آئی ہے تے رب دے گلے کر دے، شکوے کر دے، روزیاں دے اندر سستیاں کر دے، نمازاں اندر سستیاں کر دے، تے یار ہن ادھر اے میرا پاویں ترلا سمجھ لو، تے اسی بھی اج تو بعد رب دے گلے کرنے، یار اللہ نہ کرے ایکسیڈنٹ ہو جائے، اللہ نہ کرے بیماری آ جائے، اللہ نہ کرے دکھ آ جائے، پتہ ذہن اندر کی رکھنا ہے؟ ادھر میرے والے ویکھی، اے نچوڑ ہی پوری تقریر دا ذہن چے رکھنا ہے، اے تے 4 دن دی زندگی ایک ختم ہو جانی ہے، اللہ نے لوڑا تھوڑا ختم کر دینیاں نے، جدوں اللہ نے اپنے محبوب دا تے اپنا قیامت والے دن دیدار مینوں نصیب کر دینا ہے، ادھر تیریاں لوڑا تھوڑا سب مک جان گیا، جدو عین الیقین دی اکھ دے نال رب دا دیدار کریں گا۔ زندگی کے ہے 2 جہاں، ایک یہ جہاں ایک وہ جہاں، ان 2 جہاں کے درمیان ایک سانس کا ہے فاصلہ، گر چل رہا ہے تو یہ جہاں، گر رک گیا تو وہ جہاں، جو کچھ لکھیا وچ نصیب ساڈے اوہی تو لینا اوہو میں لینا، تیریاں میریاں آکڑاں کس کرے بھائی جان، تم ہی ٹہ پینا تے میں بھی ٹہ پینا، سدا آیا تے بکلا مار ٹرنا، نہ کچھ تو لینا نہ میں لینا، جو کچھ بیتے گی نفس اپنے اوپر اوہی تو سہنا اوہو میں سہنا، تیرا میرا مسافرہ کی چکڑا، نہ دنیا تے تو رہنا نہ میں رہنا، اکو یاری کلے رب والی تے باقی یاریاں سب خواریاں نے۔ بھائی جان اے چرسیاں دیاں یاریاں چھڈو، اے شرابی بندیاں دیاں یاریاں چھڈو، 2 نمبر دھوکھے باز لوکاں دی یاری چھڈو، اللہ دے نال یاری لا، رب دے رسول صحابہ اہل بیت نال یاری لا، انہاں دیاں سیرتاں پڑھ، اے قرآن دے نال یاری لا جن نے تیری قیامت والے دن سفارش کرنی ہے۔ اکو یاری کلے رب والی تے باقی یاریاں سب خواریاں نے، کلمے جیا نہیں ہور ورد کوئی جدے اندر حقیقتاں ساریاں نے، تے جنہ رب رسول دے راہ پلا دیتے بھائی جان انہاں جتیاں بازیاں ہاریاں نے، جتیاں بازیاں ہاریاں نے، تے محمد بوٹیا جھوٹا ہی جگ سارا، اللہ رسول دیاں سچیاں یاریاں نے، اللہ رسول دیاں سچیاں یاریاں نے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ ماشاءاللہ حیاک اللہ۔ اب آپ تھوڑا سا فریش ہو لیں اور انشاءاللہ پورے 1:30 بجے قاری طلحہ صاحب انشاءاللہ قیام فرمائیں گے، لیلۃ الوتر ہوگی، دعا ہوگی، اور انشاءاللہ اس کے بعد آپ کے لیے بڑا بہترین وسیع سحری کا انتظام کیا ہے۔ جو احباب لیلۃ الوتر میں شرکت کرنا چاہتے ہیں، دعا میں شرکت کرنا چاہتے ہیں، وہ جلد از جلد
جامع مسجد الیاس اہل حدیث میں تشریف لے آئیں اور لیلۃ الوتر میں دعا میں شرکت فرمائیں اور پھر سحری میں شرکت فرمائیں۔ شاید آج لیلۃ القدر ہو، قبولیت کی گھڑیاں ہیں، اللہ ان قبولیت کی گھڑیوں میں